الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. اللهم بارك لنا في الحياة وبارك لنا في الموت وبارك لنا فيما بعد الموت. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا وقلبا خاشعا ورزقا واسعا طيبا مباركا وشفاء من كل داء. یا اللہ ان پروگرام کو اپنی بارگاہ عالیہ کے اندر شرف قبولیت نصیب فرما. الہ العالمین تمام مدارس کو دن دگنی رات چگنی ترقی نصیب فرما. یا اللہ خصوصاً جامعہ علی المرتضیٰ تعلیم القرآن کو تا قیام قیامت قائم اور دائم فرما. الہ العالمین جتنا بچے نے قرآن کریم دا حفظ مکمل کیتے یا اللہ اگو عالم بنن دی توفیق نصیب فرما. یا اللہ تادم زیست انہیں دے سینے قرآن پاک کو محفوظ رکھو. سیاں حضور صلی اللہ علیہ وسلم نے حفظ کران دے ہوتے حافظ قرآن واسطے حافظ قرآن دے والدین واسطے جنہیں انعامات دے وعدے فرمائن خسارے دے سارے نصیب فرما. یا اللہ سارے اکابرین جرے ان دنیا کو رخصت تھی گنہیں دے قبریں دے ہوتے کروڑا رحمتہ فرما. خصوصاً ای مدرسے دے بانی شہید ختم نبوت حضرت مولانا عبدالمنان صاحب یا اللہ انہیں دے درجات کو بلند فرما. اعلی علیین جگہ نصیب فرما. الہ العالمین پہلو پہلو دے راحت رحمت نصیب فرما. یا اللہ سنساری کو صراط مستقیم نصیب فرما. ضلالت گمراہی کنو محفوظ فرما. دین کامل رزق وافر نصیب فرما. دنیا آخرت دے بھلائیاں نصیب فرما. دنیا آخرت دے ذلتیں رسوائیں کنو محفوظ فرما. الہ العالمین جتنا ساتھی تشریف گھنن سب دی آمد کو قبول فرما. سب کو جزائے خیر نصیب فرما. یا اللہ علماء تشریف گھنن تشریف آوری کو قبول فرما. الہ العالمین حضرت شاہ صاحب دامت برکاتم العالیہ دی عمر جسیات فیض برکت نصیب فرما. یا اللہ اپنے رحم و کرم نال حفاظت فرما. تمام تر فتنے اور شرور کو محفوظ فرما. الہ العالمین اکابرین دی یادگار ہیں نشانی ہیں. یا اللہ اسا سارے کو ادب احترام دی توفیق نصیب فرما. سیاں جرا منگے سے عطا فرما. جرا نیسے منگیا ان دے اندر ساری خیر بھلائی بہتری نصیب فرما. سیاں بیماریں کو شفا نصیب فرما. سب کو عافیت عطا فرما. شفاء کاملہ عاجلہ نصیب فرما. اسا سارے کو روحانی جسمانی امراض کنو نجات نصیب فرما. یا اللہ جامعہ عبداللہ بن مسعود خان پردہ سالانہ اجتماع یہ جمعہ کنو تھیری ہے. الہ العالمین کامیابی نال سرفراز فرما. یا اللہ علماء دا پہنچنا آسان فرما. اساں سارے کو تا حاضری دی توفیق نصیب فرما. یا اللہ تمام مشکلات اپنے رحم و کرم نال آسان فرما. خزانہ غیب کنو اسباب وسائل دا انتظام فرما. یا اللہ سکو اہل حق نال زندہ رکھو. اہل حق نال موت عطا فرما. یا اللہ مرن دے بعد کالی کملی والے محبوب دی شفاعت دا مستحق بنا. یا اللہ اپنے فضل کرم نال ساری ہر دعا کو قبول فرما. اللہم اغفر لنا ولجمیع المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات الاحیاء منہم والاموات انکا سمیع قریب مجیب الدعوات. یا اللہ سارے مخدوم شیخ الحدیث والتفسیر حضرت اقدس حضرت مولانا مفتی حبیب الرحمن صاحب درخواستی دامت برکاتم العالیہ کافی نہیں کنو علیلن. الہ العالمین انہیں کو شفا نصیب فرما. عافیت صحت عطا فرما. یا اللہ شفاء کاملہ نصیب فرما. صحت عاجلہ عطا فرما. سیاں سارے بزرگیں دا سایہ سارے سینے دوتے تادے قائم اور دائم فرما. یا اللہ اساں سارے کو روحانی جسمانی امراض کو نجات نصیب فرما. سارے گھریں شفا نصیب فرما. تمام کلمہ پڑھن والے تے رحم فرما. یا اللہ اسلام کو عزت نصیب فرما. مسلمان دی نصرت فرما. پاکستان دی حفاظت فرما. قرآن و
سنت دا نظام نافذ فرماؤ یا اللہ نظام خلافت راشدہ جاری فرماؤ الہ العالمین اسا کو ہنہ گناہگار اکھی دے نار ای وطن عزیز پاکستان دے اندر قرآن و سنت دا نفاذ لکھا لو یا اللہ اپنے فضل نال دعا قبول فرماؤ وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا